ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. وما أرسلنا من قبلك من رسول اور نہیں بھیجے ہم نے تجھ سے پہلے رسول الا نوحی الیہ مگر ہم نے ان کی طرف وحی کی انہ لا الہ الا انا فاعبدون. بے شک نہیں کوئی الہ مگر عبادت کرو تسی میں رب العالمین دی. واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. واجب الاحترام بزرگوں اور ساتھیوں، آج ربیع الاول دی پہلی تاریخ ہے. ربیع الاول دا مہینہ او مہینہ کہ جس مہینے دے اندر میرے تے تواڈے پیر و مرشد اور آمینہ دے در یتیم جناب حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تے جلوہ گر ہوئے۔ تو اللہ رب العالمین نے حضرت انسان دی تخلیق فرمائی، اور اس دی تخلیق تو حضرت آدم علیہ السلام دے تخلیق فرما کے آپ دے پشتے ہاتھ پھیریا، اور قیامت تک جن انسان ہونے سن سارے دیا روحاں نو عالم ارواح دے اندر اکٹھا کر کے اللہ رب العالمین نے سوال کیتا، الست بربکم، اے دسو کہ میں تواڈا رب ہاں کہ نہیں؟ سارے نے میں بھی تسی بھی، جو گزر چکے نے یا جو آن والے نے، پاویں تے کوئی مومن گزرے ہے یا کوئی کافر گزرے ہے، سب نے یک زبان اے رب دے اگے اقرار کیتا، الست بربکم۔ جدو رب نے پوچھیا کہ میں تواڈا رب ہاں کہ نہیں، سب نے یک زبان ہو کے کیا، قالو بلا، اللہ کیوں نہیں، تو ہی ساڈا خالق ہے، تو ہی ساڈا روزی رسائے، اور تو ہی ساڈیاں ضرورتاں حاجتاں نو پورا کرنے والا ہے۔ پھر اللہ رب العالمین نے آدم علیہ السلام نو زمین تے بھیج دیتا ہے، تے آدم علیہ السلام دی نسل اس زمین تے پھیل دیے پئی۔ ایک وقت تک آدم علیہ السلام دی اولاد اے انسان اللہ دی ہی عبادت اور اس دی ہی پوجا دے اتے اور اس دی ہی عبادت کر دے رہے۔ آہستہ آہستہ ایک ایسا وقت آیا کہ انہاں دے اندر کچھ بڑے ہی نیک بزرگ لوگ آئے جو اللہ دی بڑی عبادت کرنے والے، اللہ دے بڑے ہی برگزیدہ اے لوگ، انہاں نو لوگ ویکھ کے خوش ہویا کر دے کہ اے اللہ دے بڑے نیک آدمی نے، بڑے بزرگ نے۔ جویں جویں اے لوگ اس دنیا تو گئے، ایک وقت آیا شیطان نے آ کے انہاں لوگاں نو برگلانا شروع کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس اس حدیث دے راوی نے، اور صحیح بخاری دے اندر روایت موجود ہے، شیطان نے آ کے کہا، اور جنہاں نو تسی یاد کر دے ہو، جنہاں دے تسی تذکرے کر دے ہو، اج تانوں انہاں دیاں شکلاں یاد نے، صورتاں یاد نے، انہاں دے مجسمے بناؤ، اپنے معبد خانیاں دے اندر رکھو، تاکہ تہاڈا دل انہاں نو ویکھ کے سکون دے اندر رہے۔
انہاں لوگاں نے انہاں دے ود سوا یغوث یعوق نصر اے پنجاں نیک بندیاں دے اللہ دے ولیاں دے انہاں مجسمے بنائے تے اپنے عبادت خانیاں دے اندر رکھ لائے۔ کچھ وقت تک تے اے لوگ انہاں نو ویکھ کے انہاں دی عبادت نہ کردے رہے بلکہ عبادت اللہ دی ہوئی کردے رہے۔ انہاں تو بعد جدو آن والے لوگ آئے انہاں لوگاں نے انہاں رب دے ولیاں نو پوجنا شروع کر دیتا، رب نو چھڑ کے تے انہاں مجسمیاں دے اگے اپنے سر ٹیکن لگ گئے۔ اپنیاں حاجات، اپنیاں ضروریات، اپنیاں مشکلات دے حل واسطے انہاں دے اگے آ کے ہاڑے پاندے تو اللہ رب العالمین نے پھر او جو عالم ارواح دے اندر وعدہ لیا سی الستو بربکم تے ساریاں نے یک زبان ہو کے اقرار کیتا قالوا بلا اللہ کیوں نہیں تو ہی ساڈا معبود ہے، اللہ تو ہی ساڈا رب ہے۔ اللہ رب العالمین نے اس انسان نو جدوں اللہ دے وعدے نو اے بھول گیا، اللہ نے اپنا او عالم ارواح دے اندر جیڑا وعدہ لیا او وعدہ یاد کروان واسطے نبیاں دا اپنے رسولاں دا سلسلہ جاری کر دیتا، اور اللہ رب العالمین فرماندے نے اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ۔ اے میرے نبی جی، اے میرے پیارے پیغمبر جی، وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ۔ تواڈے تو پہلے جننے بھی میں رسول بھیجے، تواڈے تو پہلے جننے بھی رسول آئے، انہاں سارے رسولاں دے طرف میں ایک کوئی وحی کیتی، اور او وحی کیے انہو لا الہ الا انا فاعبدون۔ جننے بھی نبی آئے تھے انہاں ساریاں دے طرف اساں اے وحی کیتے کہ اے دنیا کائنات دے اندر زندگی گزارن والے ہو، رب نو چھڑ کے تے رب دے نال شریک ٹھہران والے ہو، رب تو بگانے ہو کے زندگی گزارن والے ہو۔ آؤ اے رب العالمین دا اعلان ہے جیڑا ہر نبی نے اعلان کیتا تے ہر نبی نے اپنی اپنی قوم نو اے دعوت دیتی کہ اے دنیا کائنات دے لوگو سن لو انہو لا الہ الا انا فاعبدون۔ دنیا کائنات دے لوگو اللہ تو علاوہ تو آڈا معبود کوئی نہیں ہے، اللہ تو علاوہ تو آڈا حاجت روا کوئی نہیں ہے، اللہ تو علاوہ تو آڈا مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ تو آڈیاں پکاراں سن کے انہاں نو پورا کرنے والا کوئی نہیں ہے، اللہ تو علاوہ تو انو اولاد دینے والا کوئی نہیں ہے، اللہ تو علاوہ کوئی تو انو روزی دینے والا کوئی نہیں ہے، اللہ تو علاوہ تو انو کوئی صحت دینے والا نہیں ہے، اللہ تو علاوہ تو آڈیاں ضرورتاں پوریاں کرنے والا کوئی نہیں ہے، پھر اللہ تو علاوہ کوئی ہے نہیں، پھر آنا فاعبدون۔ پھر لوگو آؤ میں رب دی عبادت کر لو جیڑا تساں عالم ارواح دے اندر وعدہ کیتا ہے، قالوا بلا شہدنا، جیڑا وعدہ کر کے آئے ہو کہ اللہ تو ہی ساڈا رب ہے، تو ہی
ساڈا مشکل کشا ہے، اللہ تو ہی ساڈا حاجت روا ہے، اللہ تو ہی ساڈا داتا ہے، اللہ تو ہی ساڈا دستگیر ہے، اللہ تیرے علاوہ ساڈا غوث کوئی نہیں، داتا کوئی نہیں، اللہ تیرے علاوہ کوئی حاجت روا کوئی نہیں۔ اللہ فرماندے نے اساں پھر سارے نبیاں نو اے وحی کیتے کہ اے میرے نبیو انہاں نو اعلان فرما دیو، اے لوگو آؤ رب العالمین دیاں عبادتاں کر لو۔ اور قرآن پاک دا ایک اور مقام سن لو، اے رب العالمین دے قرآن دا پارا 17 سورت دا نام سورہ انبیاء ہے، اور آیت نمبر 5 سنی جے، ان سورت دا نام سورہ نحل ہے، اور رب العالمین دا قرآن بہاراں لگا رہے ہیں، اور سورہ نحل دی آیت نمبر 26 ہے، اور سپارہ 14 رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرمان دینے والا قد بعثنا فی کل امت رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ فرمان دینے اساں جننے بھی نبی بھیجے، جنیاں بھی امتاں وال میرے رسول آئے، انہاں سارے رسولاں نے آکے تے ایکو پیغام دیتا ہے۔ وہ پیغام کیے ان اعبدوا اللہ، ان اعبدوا اللہ۔ لوگو ساریاں پگ ڈڈیاں نو چھڑ کے، سارے اللہ دے شریکاں نو چھڑ کے ایک رب دی عبادت دے طرف آ جاؤ، ایک رب دی پوجا کر لو، اپنا حاجت رواتے مشکل کشا ایک رب نو من لو۔ ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ تو علاوہ جنہ دے تسی عبادت کر دے جے، اللہ نو چھڑ کے جنہ دے اگے وے جا کے تسی ہاڑے پاندے جے، اللہ نو چھڑ کے جنہ دے کولوں میں تسی رزق دیاں امیداں رکھ دے جے، اللہ نو چھڑ کے جنہ نو تسا داتا بنایا، اللہ نو چھڑ کے جنہ نو تسا غوث بنایا، اللہ نو چھڑ کے جنہ نو تسا دستگیر بنایا۔ واجتنبوا الطاغوت، اللہ فرماندے ہیں واجتنبوا الطاغوت۔ اللہ فرماندے نے اے رب دا کوئی حکم نہیں جے، کسے نبی دی اے دعوت نہیں جے، لوگو اینا ساریاں نو چھڑ کے ایک رب دی عبادت دے طرف آ جاؤ۔ آنا میں اور توانو اللہ دا قرآن سنا کے اپنے عقیدے نو واضح کر دے وہاں، اور نبیاں دے آمد دا مقصد کی ہے، نبی آئے تے کس وجہ تو اللہ نے بھیجے، نبی آکے اے دعوت دے رہنے ان اعبدوا اللہ۔ اے چے جائے کہ اسی نبی علیہ السلام دے آمد دے خوشی دے اندر اللہ تے اس رسول دا رستہ چھڑ کے آکے اپنے منہج دے مطابق تے اپنی سوچ تے فکر دے مطابق رسومات نو دین بنا لئیے، اور بدعات نو دین بنا کے، اور نمیاں رسمہ دین دے اندر کڈ کے انہاں نو اللہ دی رضا دا اور اللہ دی خوشنودی دا نام دے دئیے۔ نا انبیاء علیہ السلام آئے نے ایک رب دے در تے جھکان واسطے آئے نے، اور انبیاء علیہ السلام جننے بھی آئے نے انہاں ساریاں دی یہی دعوت ہے ان اعبدوا اللہ۔ لوگو ایک اللہ دی گل من لو، ایک اللہ دا حکم من لو، ایک اللہ دی اطاعت کر لو، ان اعبدوا اللہ، ایک اللہ دی پوجا کرنی ہے، ایک اللہ دی عبادت کرنی ہے۔ آس پارا 8واں نکل آیا، سورت دا نام سورہ اعراف ہے۔ اللہ رب العالمین نے انبیاء علیہ السلام دا تذکرہ فرمایا، اور انہاں دے دعوت دا تذکرہ فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے اللہ رب العالمین فرما رہے ہیں لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ
ما لکم من الہ غیر انی اخاف علیکم عذاب یوم عظیم قال الملأ من قومه انا لنراک فی ضلال مبین۔ حضرت نوح علیہ السلام دے قوم او جڑے رب دے ولی سن ود سوا یغوث یعوق نصر انہاں دے پوجا کرن لگ گیا، رب نو چھڈ کے انہاں دے اگے اپنے ہاڑے پان لگ پیا، انہاں نو اپنا معبود تے حاجت روا سمجھنا شروع ہو گیا۔ اللہ نے اپنے نبی حضرت نوح علیہ السلام نو بھیجیا، او جڑا عالم ارواح دے اندر وعدہ لیا سی، اے آدم دی اولاد دسو نا، قالوا الست بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ تے سارے جڑا وعدہ کیتا کہ اللہ تو ہی ساڈا رب ہے، تو ہی ساڈا مشکل کشا تے حاجت روا ہے، اس پلی ہوئی انسانیت نو راہ ہدایت تے لیاون واسطے رب دے نال او عالم ارواح دے اندر کیتا گیا وعدہ یاد کروان واسطے اللہ نے ان اپنا آدم علیہ السلام دے بعد پہلا نبی حضرت نوح نو بھیج دیتا ہے۔ حضرت نوح علیہ السلام آ کے کہنے لگے، اے میری قوم دے لوگو، لقد ارسلنا نوحا الی قومہ فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ اے میرے قوم دے لوگو، انہاں رب دے ولیاں دی جنہاں دے تو سے پوجا پہ کر دے جے، انہاں ساریاں نو چھڈ کے تے ایک رب دی عبادت دے طرف آ جاؤ۔ تہاڈی عبادت دا حقدار تے اکو اللہ دی ذات ہے، ما لکم من الہ غیر، اس رب دے علاوہ تو آڈا کوئی الہ نہیں۔ بعض لوگ آندے نے الہ انہوں کیا جاندہ ہے جدے اگے سجدہ کیتا جائے، جدے اگے رکوع کیتا جائے، ہاں جدے اگے جا کے اپنی حاجتہ رکھ دیتیاں جان، او الہ دے معنی دے اندر نہیں ہوندہ۔ اور رب دے قرآن دا 20 سپارہ ہے، میں ہن رب دے قرآن تو توانو الہ دا معنی سمجھا کے پھر اگے بات چلان دی کوشش کرانگا کہ الہ کنوں کیا جاندہ ہے۔ اور رب دا قرآن ہے، اللہ فرماندے نے امن خلق السماوات والارض وانزل لکم من السماء ماء وانبتنا به حدائق ذات بہجت ما کان لکم ان تنبتوا شجرا الہ اللہ۔ ویکھنا ذرا غور کرنا کہ اللہ رب العالمین نے جتھے آسماناں تے زمیناں دی پیدائش دا ذکر کیتا ہے، جتھے آسمان تے زمین دی تخلیق دا تذکرہ کیتا ہے، آسمان تو بارش دا تذکرہ کیتا ہے، اور پھر اسی طرح زمین تو اگن والے اناج دا پھلاں دا تذکرہ کیتا ہے، فصلاں دا تذکرہ کیتا ہے، نباتات دا تذکرہ کیتا ہے، تے اللہ رب العالمین نال فرما رہے نے الہم اللہ۔ وہ لوگوں منو اے دسو رب دے علاوہ کوئی خالق ہے وے؟ الہ رب نے خالق دے معنی دے اندر بیان فرمایا ہے۔ اس مقام تے رب العالمین نے آسمان تے زمیناں دی تخلیق خالق ہون دے معنی دے اندر الہ بیان فرمایا۔ آسمان تو بارش نازل کرن دے معنی دے اندر اللہ نے الہ دا الہ بیان فرما دیتا ہے۔ اور اناج رزق پھل اے میرے تیرے واسطے رب دیاں جیڑیاں نعمتاں نے، انہاں نعمتاں دی تخلیق دے رب العالمین نے الہ دا معنی فرما دیتا ہے، الہ دا لفظ بیان کر دیتا ہے۔ میرے بھائیوں کی سمجھ آئی کہ رازق کون ہے؟
رازق نو، خالق نو، مالک نو الہ کیا جاندا ہے۔ اور اگلی آیت تے غور کرنا، اللہ فرماندے نے امن جعل الارض قرارا وجعل خلالها انہارا وجعل لها رواسیا وجعل بین البحرین حاجزا الہم اللہ۔ اللہ رب العالمین نے اس مقام تے نہراں دے سمندراں تے دریاواں دا تذکرہ فرما کے فرمایا رب تو علاوہ کوئی ہور ہے وے جیڑا انہاں نہراں تے پانیاں نو چلان والا ہے۔ اللہ فرماندے نے الہم اللہ بل اکثرہم لا یعلمون۔ اللہ فرماندے نے کہ اکثر لوگ جیڑے نے رب دی اس وحدانیت نو نہیں پہچان دے۔ اور اگے فرمایا امن یجیب المضطر اذا دعا امن یجیب المضطر اذا دعا۔ اور اے دسو کہ رب تو علاوہ کوئی ہے وے جیڑا تواڈیاں پکاراں نو سن کے، تواڈیاں دعاواں نو سن کے، تواڈیاں مشکلاں نو حل کر دے وے۔ امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہم اللہ۔ اللہ فرما رہے نے دسو رب تو علاوہ کوئی الہ ہے وے جڑا تواڈیاں پکاراں نو سن لوے، تواڈے دل دی آواز نو سن لے، تواڈے سینیاں دے رازاں نو سنے۔ فرمایا اللہ دے علاوہ کوئی الہ نہیں۔ میرے بھائیو ایتھوں اے وی بات سمجھ دے اندر آئی کہ دعا پکار رب تو علاوہ کسے ہور دے در تے کرنا رب دے نال شرک ہے۔ اور جننے بھی رب دے نبی آئے نے وہ سارے یہ دعوت لے کے آئے نے کہ لوگوں رب دے نال شرک چھڑ کے تے رب دی عبادت کر لو، تے رب دے بندے تے رب دے عبادت گزار بن جاؤ۔ نوح علیہ السلام نے آ کے تے اپنی قوم نو دعوت دے رہے نے، اور رب العالمین نے اس دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے نبی جی حضرت نوح علیہ السلام دا تذکرہ خیر فرما دیو کہ حضرت نوح علیہ السلام نے آ کے اپنی قوم نو کیا اے میرے قوم دے لوگو یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ۔ اللہ دے علاوہ تہاڈا الہ کوئی نہیں، اللہ تو علاوہ تہاڈیاں پکاراں سنن والا کوئی نہیں، اللہ تو علاوہ تہاڈیاں دعاواں سن کے تہاڈیاں مشکلات نو حل کرن والا کوئی نہیں۔ اگر اللہ رب العالمین دی عبادت دے طرف نہیں آؤ گے، اپنے شرک نو نہیں چھڈو گے، انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ پھر منو ڈر لگدا ہے کہ اللہ دا تواڈے تے بہت بڑا عذاب نازل ہو جائے گا۔ تے ایک قوم دے وڈ وڈیرے چودھری تے سردار جڑے نے ایک کہن لگے کہ اے نوح جی گل سن لو، قال الملأ من قومه انا لنراک فی ضلال مبین۔ اے نوح جڑی تو دعوت پیا پیش کرنا ہے، ایک رب دی طرف بلانا پیا، ساڈے اینے الہ نے، ساڈیاں پھر بھی ضرورتاں پوریاں نہیں ہوندیاں، تے تو ایک رب وال پیا بلانا سانو تے تو نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ اللہ میری توبہ۔ کہن لگے کہ نوح تو تے سانو نعوذ باللہ کھلے گمراہی دے اندر پیا لگنا ہے، تو سانو گستاخ پیا لگنا ہے۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے اے میرے قوم دے لوگو قال یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین۔
اے میری قوم دے لوگوں میں گمراہی دے اندر نہیں جے میں گستاخیاں کرنے والا نہیں جے میں تے رب العالمین دی طرفوں تواڈے وال رسول بن کے آیا میں رب العالمین دا تانوں پیغام سنا رہا میں رب العالمین دا حکم تانوں سنا رہا اس قوم دے لوگاں نے حضرت نوح علیہ السلام دے دعوت نو تسلیم نہ کیتا 950 سال تک اللہ دے اس برگزیدہ نبی حضرت نوح علیہ السلام اپنی قوم نو دعوت دیندے رہے تے اس قوم دے لوگاں نے حضرت نوح علیہ السلام نو طرح طرح دے تانے دیتے طرح طرح دیا مینے دیتے تے حضرت نوح علیہ السلام ایک وقت آیا انہاں دے تانیاں تو انہاں دیاں گالیاں تو انہاں دی طرف پہنچن والیاں تکلیفاں تو پریشان ہو گئے تے رب دے حضور التجا کر دینے فرمان دیا رب العالمین دا قرآن کہہ رہے ہیں قال رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا اے میرے اللہ تینوں پتہ میں دن بھی انہوں تبلیغاں کردہ رہا اللہ میں راتوں بھی اٹھ کے انہوں تبلیغاں کردہ رہا اللہ میری دعوت نے انہوں تے کوئی اثر نہیں کیتا اللہ میں جمیں جمیں انہوں دعوت دیتے انہوں اومے راہ فرار اختیار کیتے تے اللہ انہوں تے اپنا عذاب بھیج دے پھر اللہ رب العالمین نے اس قوم تے پانی دا عذاب اتار دیتا آسمان میں پانی برسا رہا زمین میں پانی اگل رہی ہے اس پانی دے اندر ہی اللہ رب العالمین نے انہوں غرق کر کے تے رکھ دیتا اور اللہ فرماندے نے کہ فَكَذَّبُوا فَأَنْجَيْنَاهُ وَالَّذِينَ مَعَهُ فِي الْفُلْكِ وَأَغْرَقْنَا الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا إِنَّهُمْ كَانُوا قَوْمًا عَمِينَ اللہ فرماندے نے جنہ لوگوں نے جھٹلا دیتا حضرت نوح علیہ السلام دے دعوت نو نہیں منیا اللہ دے عبادت دے طرفے نہیں آئے اللہ دے نال شریک ٹھہران دے رہتے اس شرک دے اتے پکتا رہا اللہ فرماندے نے اساں انہاں نو غرق کر کے تے رکھ دیتا تے جنہ اللہ دے نبی دی دعوت نو تسلیم کر لیا اللہ فرماندے نے اساں انہاں نو بچا لیا پھر حضرت نوح علیہ السلام نو تے انہاں دے اتے ایمان لے آنے والے 80-82 یا ایک روایت دے مطابق 40 تے مستمل افراد نے انہاں لوگاں نو بچا لیا انہاں لوگاں تو پھر اگے نسل چل دے گئے تے حضرت نوح علیہ السلام دے بیٹے حضرت سام دی نسل تو ایک قوم آئے جنوں قوم میں عاد کیا جاندہ ہے اللہ نے انہاں دا بھی تذکرہ فرما دیتا ہے اللہ فرما دینے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا جس وقت ایک قوم میں عاد ہوئے ایک وقت آیا اللہ نے چھڑ گئے تے اے وی اللہ دے نال شرک کرن لگ پے اے حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھیا کہ او جڑے بت سن جنہ دے پوجا قوم نو تو پہلے لوگ کریا کر دے انہاں دے قوم دے جدو عذاب آیا پانی آیا انہاں پتاں دے اتے او پانی دے وجہ تو ریت چڑھ گئی مٹی چڑھ گئے او قبراں ٹائپ بن گیا تے اے جڑی قوم ہے انہاں لوگاں دے اندر بھی انہاں دا تذکرہ چل گیا کہ اے اللہ دے بڑے برگزیدہ تے بڑے نیک سن او لوگ پھر انہاں دیاں قبراں دے اتے مجاور بن کے بہ گیا انہاں دیاں قبراں دے اتے مجاور بن کے انہاں نے اپنا سارا کچھ سمجھنا شروع ہو گیا جویں اج
بھی رب نو لوگ چھڑ کے کوئی کسے دے قبر دے پیا پوجا کر دیا، کوئی کسے دے درگاہ تے جا کے رب العالمین دیاں جیڑیاں خوبیاں تے صفتاں نے انہاں دے اندر تصور کر کے تے انہاں دے کولو اپنیاں حاجتاں اپنیاں ضرورتاں انہاں دے سامنے رکھ کے تے انہاں نو پکار دینے۔ انہاں لوگاں نے بھی اسی طرح پکارے آ تے جنہاں نے بھی رب نو چھڑ کے خانقاہ نو پوجے آ، رب نو چھڑ کے تے قبراں تے مجاور بن گیا، رب نو چھڑ کے تے قبراں دے پوجا کرن لگ پے، رب نو چھڑ کے تے قبراں دے اندر پے لوگاں دے سامنے اپنیاں دعاواں تے اپنیاں حاجتاں رکھن لگ پے تے رب العالمین نے انہاں دے طرفے وی اپنا وعدہ الستو بربکم قالوا بلا شہدنا، او عالم ارواح دے اندر جیڑا وعدہ کر کے آئے سے رب نے انہاں نو اے وعدہ یاد کروان واسطے اپنے پیارے نبی ہود علیہ السلام نو بھیج دیتا تے ہود علیہ السلام آکے تے کہن لگے قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اے میرے قوم دے لوگو انہاں نو کیوں پہ پوج دے ہو، انہاں دے اگے کیوں پہ اپنیاں حاجتاں رکھ دے ہو، انہاں دے اگے آ کے کیوں پہ خاڑے پاندے ہو، اچھا کی کرنا چاہیے؟ تو حضرت ہود فرماندے نے یا قوم اعبدوا اللہ، اے میرے قوم دے لوگوں کدی عبادت کرنی ہے گواہی دے دو، ہو سکتا ہے میری تے تہاڈی ایک گواہی رب دے دربار دے اندر قبول ہو جائے اور اس عقیدے دے بنیاد تے میری تہاڈی بخشش ہو جائے۔ کدی عبادت کرنی ہے؟ بولو ذرا کدی عبادت کرنی ہے؟ قال یا قوم اعبدوا اللہ۔ وہ میرے سامعین میرے بزرگوں دوستو اب دیکھ لو میں اپنی طرف بات کرن دا عادی نہیں، کسے کہانیاں سنان دا میں قائل نہیں اور تہاڈا وقت ضائع کرن دا میں قائل نہیں۔ رب دا قرآن نے کھول کھول کے آیاتاں تہاڈے سامنے بیان کر رہا اے سپارہ 8ویں سورت دا نام سورہ اعراف ہے اور رب العالمین دے قرآن دے جیڑا میں سورہ اعراف دے اس وقت آیت تلاوت کر رہا ہے آیت نمبر 65 ہے۔ حضرت ہود فرماندے نے اے میرے قوم دے لوگوں ایکو اللہ دے عبادت دے طرف آ جاؤ، ما لکم من الہ غیرہ، او دے تو علاوہ تہاڈا کوئی بھی الہ، تہاڈیاں دعاواں سنن والا، تہاڈیاں پکاراں سنن والا، تہاڈیاں مشکلات نو حل کرن والا، او دے تو علاوہ تہاڈیاں ضرورتاں نو پورا کرن والا کوئی نہیں۔ اور آؤ نا اللہ رب العالمین دا قرآن ہے، اللہ رب العالمین دا قرآن ہے، اللہ رب العالمین فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دنیا تے اندر بسنے والیاں نو اعلان کر دیو جیڑے رب نو چھڑ کے اللہ دے علاوہ کسے غیراں نو پکار دینے اے انہاں دے پکار سن سکدے ہی نہیں، او انہاں دی حاجت پورا کرنا تے دور دی گل ہے، اے جا جا کے جو انہاں دے درباراں تے مزاراں تے حاجتاں اپنیاں پیش کر رہے نے، اللہ فرماندے نے او تے انہاں دیاں پکاراں سن سکدے ہی نہیں۔ رب دا قرآن کہہ رہا ہے تے نال اللہ فرماندے نے پہلی گل تے اے سن سکدے ہی نہیں، اگر اے سن میں لین تے انہاں نو قیامت دے دن تک جواب دے سکدے ہی نہیں۔ رب دا قرآن ہے، رب دا قرآن ہے۔ اللہ فرماندے نے جنہاں نو اے پکار دے نے او انہاں دی پکار سن سکدے ہی نہیں، اگر انہاں دیاں او پکار اگر سن وی لین تے قیامت تک انہاں دے کسے گل دا جواب بھی نہیں جے دے سکدے۔ پھر میں اس دعوت نو اس طرح پیش کرنا چاہنا لوگو جیڑا بندہ آپ مشکل دے اندر آ کے انہوں بیماری آئیے تے دنیا تو چلا گیا یا تبھی موت فوت ہو گیا
وہ آپ اٹھ کے غسل نہیں کر سکیا، وہ آپ اپنا کفن نہیں پا سکیا، قبرستان تک آپ نہیں جا سکیا، انہوں غسل دین دے وے لوگاں نے دیتا ہے، مریداں غسل دیتا ہے، پھٹے تے مریداں نے پایا، ان منجی تے مریداں نے پا کے تے قبر دے اتے چھڑ کے آئے، ان اینا نے کہ مریداں نے قبر تیار کر دیتی ہے، آپ منجی تو اٹھ کے قبر دے اندر آپ پہ جائے، او جیڑا ان آپ زندہ انسانان دے محتاج او آپ حاجت روا کی میں ہو سکتا ہے، جنہوں خود حاجت جو خود حاجت مند ہووے او نہیں حاجت روا ہوندا، جنہوں خود مشکلاں آور وعلم اجزانی جتھے لیٹے اللہ تیری قبر دے کروڑا رحمتہ نازل فرمایا کر دے سن، او جنہوں خود مشکلاں آور او نہیں خود مشکل کشا ہوندا، شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا، رب دے نبی نے تے دعوت دے رہنے مَعَلَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ، لوگو او دے تو علاوہ تو اڈا میرا الہ کوئی نہیں، او دے تو علاوہ میرا تے تو اڈا مشکل کشا کوئی نہیں، اے اج دے خطبہ جمعہ دا پیغام اور انبیاء علیہ السلام دی آمد دا بے صد دا مقصد رب دے قرآن چو بیان کر رہا، تے جس وقت انہاں نے اے اعلان کیتا تے قوم دے سردار تے چودھری تے وڈیرے کہن لگے اے ہود انا لنراک فی صفاحت و انا لنظنک من الکاذبین، استغفر اللہ معاذ اللہ، انہیں بدبخت تے انہیں لانتی لوگ نے آکھن لگے کہ اے ہود اسی تے نعوذ باللہ استغفر اللہ معاذ اللہ تینوں بے وقوف سمجھنے اور اسی گمان کرنے کہ تو ہے ہی جھوٹا تے گستاخ ہے، اور جننے میں رب دی طرفے رب دی توحید دی دعوت دیتے لوگاں نے انہاں دی طرفے ایسے طرح دیاں ہی آوازاں کسیاں نے، اور اج دی گل نہیں نبیاں دے واسطے بھی وہ لوگ ایسے طرح دے الزام لایا کر دے اور ایسے طرح نبیاں دے اتے لفظ بولیا کر دے، تے کی کہہ رہے ہیں اِنَّا لَنَرَاكَ فِي صَفَاحَةٍ وَإِنَّا لَنَظُنُّكَ مِنَ الْكَاذِبِينَ۔ اللہ رب العالمین نے اس قوم نو بڑا مضبوط قوم بنایا، اور اس قوم جنہیں مضبوط قوم اج تک نہیں، 12 ہاتھ انہاں دا قد تے اونے جنہ قد اونے انہاں دے چوڑے جسے، اور پہاڑاں نو گرید کے انہاں نے اپنے گھر بنائے نے تے انہاں دے اندر اپنے محل بنائے نے، انہاں نو اپنی طاقت دے اتے اور اپنی جمعیت دے اتے بڑا غرور تے بڑا گمنڈ تے بڑا تکبر ہے، اور اللہ دے نبی دے بارے اس تکبر دے اندر بڑے گستاخیاں کرنے والے جملے پہ بول دینے۔ رب العالمین نے جدو ویکھیا اے نبی دیاں بڑیاں گستاخیاں کر رہے ہیں، اللہ نے اینا قوم دے لوگاں میں تباہ تے برباد کر کے رکھ دیتا۔ اللہ رب العالمین فرماتے ہیں او بلغکم رسالات ربی وانا لکم ناصح امین۔ حضرت ہود علیہ السلام فرماتے ہیں او میری قوم دے لوگو، میں بے وقوف نہیں، میں تے رب دا پیغام پوری امانت داری نال تانوں پہنچا رہے ہیں، میں تے جیڑی اللہ نے میرے تے ذمہ داری عائد کیتی ہے او دے اندر میں خیانت نہیں کر رہا، اپنی طرفوں میں بات نہیں کر رہا، میں رب دا پیغام تانوں پوری امانت تے دیانتداری نال پیش کر رہا۔ اللہ گواہ ہو جا جیڑی میری ذمہ داری ہے، میں بلا خوف تے بلا جھجک تیرا پیغام تیری امانت دے نال پوری امانت داری نال انہاں لوگاں نو پہنچا رہا، تے اے میرے رب ساڈے ساریاں دے واسطے اس دعوت نو ذریعہ نجات بنا دے۔ آؤ نا حضرت ہود علیہ السلام نے جدو اپنی قوم نو تسلی
دیتے او قوم دے لوگاں نے نہ بنیا تے اللہ رب العالمین فرماندے نے اساں انہاں قوماں دے انہاں غصہ کیتا انہاں دے اوتے بھی عذاب مسلط کر دیتا 8 دن تے 7 راتاں تک اتنی ٹھنڈی ہوا چل دی رہی ہے جڑے اپنے آپ نو بڑے طاقتور سمجھ دے سن انہاں دے جسماں دے وچوں او نکل گئے اور اس سردی دے نال اس تکلیف دے نال اے مر گیا تے اللہ فرماندے نے اسی طرح مرے پیسن جویں کہ کسے علاقے دے اندر طوفان آ جائے تے کھجوراں دے تنے پے ہوندے نے اسی طرح انہاں دے مردار جسم پے نے اور ایک اور قوم دے طرف اللہ نے اپنے نبی حضرت صالح علیہ السلام نو بھیجیا قوم عاد تو 600 سال بعد ایک قوم آئی ہے اللہ فرماندے نے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ انہاں بھی آگے تے رب دی اوہی دعوت دیتے کیڑی دعوت جڑی رب نے بیان فرمائی ہے وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ مِن رَّسُولٍ إِلَّا نُوحِي إِلَيْهِ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدُونِ او پیغام جڑا سارے رب دے نبی تے رسول دے رہے نے حضرت صالح علیہ السلام بھی او پیغام اپنی قوم نو دے رہے نے تے اپنی قوم نو جس وقت ایک اللہ دے طرف بلایا نبیاں دی آمد دا مقصد ربیع الاول اس مہینے دے اندر نبی علیہ السلام تشریف لے آئے آؤ میں دسنا اے چاہنا کہ آخر زمان نبی دے نال نال جننے میں نبی آئے سارے دی آمد دا مقصد کی ہے انعبد اللہ کی مقصد ہے نبی پاک نے بھی کی آگے کیا ہے انعبد اللہ آپ تو پہلے بھی جننے نبی آئے کی مقصد آمد دا بولو کی مقصد انعبد اللہ اج لوگوں نے سمجھے آپ دی آمد دا مقصد ہے لڈیاں پالو بھنگڑے پالو طرح طرح دے کھانے پکا لو اور مقصد کیا ہے اس مقصد نو کون بیان کرے گا انعبد اللہ وقت اجازت نہیں دے رہا پھر صحیح انشاءاللہ کسی موقع ملیا بقیہ عنوان پھر بیان کریں گے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ